अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकात। ये मुनाज़रा आपकी खिदमत में इस्लामिक रिसर्च सेंटर रावलपिंडी पाकिस्तान की जानिब से पेश किया जा रहा है। इंटरनेट पर हमारा पता है www.ircpk.com, www.ahlulhadith.net, www.munazara.org। मजीद मालूमात के लिए इस्लामिक रिसर्च सेंटर रावलपिंडी पाकिस्तान, फोन नंबर 03015615881, 03455093749। शुक्रिया। बैंगन 5 रुपए किलो ने, एक कहना भी आलू भी 4 रुपए किलो ने, उन्हें दो नजर आलू की गल नहीं आई। रखे जाने दो, और तो दसेगा तानू बड़े दसो, ये पब्लिक तो नहीं मेरे पढ़ने दे, ये सारी आपे पढ़ देनी है। मैं उन्हें पता लगना, उन्हें पता मोदी साहब एक तारीख को के पास जाना, ये गल नहीं आई होनी है। सुनाई गया ठीक है, नाल बेईमान की गल है। मोदी जी की उसी तय करो जी, होना पे अच्छी गल है, उसी तय करो। मैंने कहा से भी अल्लाह तेरे मैं दसना भी है, ये हाथी पकड़ के पढ़ जाने मोदी साहब, उन तो करो तुम एक पढ़ रहे हो, मैं भी जो करना है एक जना करो जवाब जिन्ना चिर मैं पढ़नी इन्हां बोलन नहीं देना, ठीक है। देखो
بخاری دونوں جلدا مسلم دیا دونوں مشکات لے آؤ حدیث پڑھی شروع تو پہلی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ حضرت پہلی حدیث پڑھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت سالم انہوں نے شاگرد بیٹھے جڑے نے وہ کہتے ہیں کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے یہ فرمایا ہے رسول پاک صلی اللہ تعالی نے فرمایا نہیں حضرت جب نماز پڑھتے سن پہلی تو گلا صفائی جان کی رکو جانیا کی رکو دوڑ دیا کی سجدے جانیا کی اور جن نہیں کی انہوں نے پڑھی نا انہوں نے پڑھی ہے نا اپنی دلیل ہوں اگلی ویکو دوسرا شاگرد نبی پاک کا نام ہے بن نبی پاک نے رفائی دن کی تھی السلام علیکم حدیث مشہور ہو گئی نا دونوں بیان مقارف ہو گیا موجود ہے یہ روایت کی نے بیان کی تھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث نو زیادہ سمجھ دینا ساڈے نال ٹھیک ہے نا ہوں ویکو ادھے وچ لکھا ہوا ہے کالا رہ تو ابن عمر عبدالعزیز بن حکیم کہندے نے وہی عبداللہ بن عمر جنہاں نے رفائی دین دی حدیث بیان کی تھی ایک واری نبی پاک دا نام لیا دوسری واری نبی پاک دا نام نہیں لیا وہ آپ کی کرتے سن اس کتاب لکھا ہے رہ تو ابن عمر میں عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نماز پڑھدیا ویکیا یار فائدہ ہزا ازو نہ کنا تکر اپنے ہاتھ چکتے سن کدوں فی اوالے تکبیر افتتاحی سلات نماز دی پہلی تکبیر نماز دی سوا ذالک پہلی تکبیر تو بعد نماز کسی جگہ نہیں سن چکتے پتا لگے کتاب دو پڑھنی اگے لکھا ہے نماز پہلی تکبیر فرض نماز تھی مگرو ساری نماز کتے ہاتھ نہیں چکے تو اگے سنو ابراہیم نبی رحمت اللہ علیہ فرماتے ہیں لا تابعی نے پہلی تکبیر تو بعد کس جگہ نماز میں چھاتنا چکنا اگے فرما نے کیوں نہ چکنا عمران حسین بن عبد الرحمان کہتے ہیں کالا دخل تو انام و عمر بن مرہ علی ابراہیم النقی میں حسین بن عبد الرحمان تے عمر بن مرہ دوویں تابعی نے صحابہ دے شاگرد نے اسی ابراہیم نقی کول گئے جڑے صحابہ دے شاگرد نے تے کالا عمر حدثنی علقمہ بن وائل حضرمی عن ابی ہے حضرت علقمہ بن وائل دی حدیث سنائی حضرت وائل رضی اللہ تعالیٰ عنہ تو انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو رفع دین دی حدیث بیان کی حضرت وائل رضی اللہ تعالیٰ عنہ حضرت وائل نے ابراہیم نقی رحمت اللہ تعالی فرماتے ہیں
کہ جس نے انہاں اینا بیان کیتا نا قال ابراہیم ابراہیم نقی جن نے صحابہ کو نماز سکھی صحابہ نے نماز پڑھ دیا ویکھیا ہے کہندے نے اللہ لم یرن نبی صلی اللہ علیہ وسلم الا ذلک الیوم کہ شاید رفع دین والی نماز اللہ دے پیغمبر نے ایک دن پڑھی ہونی ہے جس دن حضرت وائل نے ویکھیا سی کتنے دن پڑھی ہے ایک دن حافظ ہاں زمین ہو تے حضرت وائل کیونکہ مکے دے رہن والے نہیں یمن دے رہن والے نہیں تو کدی کدی آئے انہوں نے اس دن دیکھیا واللہ یا فضل بن مسعود و اصحابہ حضرت وائل تو علاوہ حضرت عبداللہ بن مسعود تے نبی پاک تے سارے صحابہ جڑے نے انہوں نے کہندے نے کہ حضرت نو نہیں دیکھیا اگے ویکھو کہندے نے ما سمیت ہو من احد منہم میں جن صحابہ نو ملیا کسے کولوں پہلی تکبیر تو بعد رفع دین کرن دی حدیث نہیں سنی نہ یہ مسئلہ سنیا تے عمل انہاں سارے صحابہ دا کی سی انما کانوا یرفعون ایدیہم فی بدء الصلاۃ حین یکبرون سارے صحابہ جڑے میں ویکھے نے او صرف پہلی تکبیر دے ہاتھ چکدے سن میں کسے صحابی نو رفع دین کردیاں نہیں ویکھیا تے کسے کولوں رفع دین دا مسئلہ سنیا تک نہیں ہن میں پوچھنا تہاڈے دوستاں نو اے اسے کتاب تے روایت موجود ہے بالکل تے کل اے سمجھ وچ آئی بھئی جس طرح بیت المقدس وال منہ کر کے 3549749 شکریہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ مناظرہ آپ کی خدمت میں اسلامک ریسرچ سینٹر راولپنڈی پاکستان کی جانب سے پیش کیا جا رہا ہے انٹرنیٹ پر ہمارا پتہ ہے www.ircpk.com www.ahlulhadith.net السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ مناظرہ آپ کی خدمت میں اسلامک ریسرچ سینٹر راولپنڈی پاکستان کی جانب سے پیش کیا جا رہا ہے انٹرنیٹ پر ہمارا پتہ ہے www.ircpk.com www.ahlulhadith.net www.munazara.org مزید معلومات کے لیے اسلامک ریسرچ سینٹر راولپنڈی پاکستان فون نمبر 0301-5615881 0345-5093-749 شکریہ